مولوی آندے نے جی اللہ پاک نے جدو کلیا ہوئے تو پیچھے اللہ دی طاقت سی کی دی اللہ دی، یہ دا مطلب ہے اللہ کلیا ہوئے تے کنکر بھی ہوئے تے پیچھے طاقت اللہ دی ہوں دی۔ جدو میں پڑھنا ایتھوں ادو آندے نے سبحان اللہ، تے جدو کوئی ذاکر رکھے نا پتھر چالی نے علام گڑ دیتا تے وہ آندے نے لکھیا کتھے وے آجڑا تینو شک پہندہ تینو میں دسنا ابابیل دا دانا ہاتھی جو لنگ جائے تے تینو شک نہیں پہندہ حیدر خیبر اچ پتھر اچ سوٹا گڑ دے تو آنا کتے لکھیا ہے تینو ابابیل آئیڈا تے کنکر آئیڈا علی دا ہاتھ بھی ید اللہ تے علی آب آسد اللہ کنکر دا من جانا تے علی دا پتھر چ سوٹا نہ مننا اینو آندے نہیں بغض علی